ماشاءاللہ ساڈے پاکستان دے اندر صحابہ دی نموس دا بل پاس ہو گیا ہے. میں سلام پیش کرنا ڈاکٹر حافظ عبد الکریم صاحب نو، ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث پاکستان، اور اپنے روحانی باپ امیر مرکزیہ حضرت پروفیسر حافظ ساجد میر حافظہ اللہ نو، کہ جنہ دی کوشش اور کاوش دے نال جیڑا کام اج تک بڑیاں بڑیاں جماعتاں دے بڑے بڑے لوگ نہیں کر سکے، اللہ نے اس او دی پگ رکھی ہے تے اہل حدیث دے سر تے رکھی. 1974 ہوئے مرزیاں نو کافر قرار دین دا وقت ہوئے، اوتھے بھی اللہ نے پگ رکھی ہے تے اہل حدیث دے سر تے حوالہ چاہیدا سی مرزیاں نو کافر کیا گیا، حوالہ پیش کرو کافر قرار دیاں گے. وہ حوالہ لے کے اسمبلی دے اندر مولانا ابراہیم کبیر پوری رحمت اللہ علیہ پہنچے، وہ بھی اللہ پاک نے عزت دیتی تے اہل حدیث نو دیتی. آج ناموسے صحابہ دا بل پاس ہویا ہے، جڑا صحابہ نو گالاں کڈے گا انہوں 10 سال دی قید تے ضمانت بھی. وہ بولو وہ تھانوں خوشی نہیں ہوئی؟ ضمانت بھی نہیں ہوئے گی انشاءاللہ پترو، نہیں ہوئے گی تھوڑی. ہاتھ کڑیاں لگ دیاں اپنی آنکھاں نہ ویکھاں گے. ایک کھچ کہن لگا اسی بل نو بل چ دے دیاں گے، میں ایک کم چھڑ دے، یہ پاس ہو چکی ہے، پاکستان دا قانون ہو پاس کر چکیا ہے، قانون بن چکیا ہے. تیرے پیو دا پیو بھی اس بل نو ہن ناکام نہیں کر سکتا. جیڑا صدیق نو گالاں کڈے گا انہوں جیل چ تنیا جائے گا. اما عائشہ نو جیڑا گالاں کڈے گا انہوں جیل چ، ہاں ضمانت بھی نہیں ہوئے گی، ضمانت بھی نہیں ہوئے گی. انشاءاللہ دعا کریا کرو اللہ ساڈی جماعت دی قیادت نو زندہ بھی رکھے تابندہ بھی رکھے. اوچی کہہ دو آمین. مرکزی جمعیت دا ساتھ دیو گے نا انشاءاللہ؟ جماعت نہ چلنا ہے، جماعت نہ پوریاں جماعتاں دی ماں مرکزی جمعیت اہل حدیث ہے، باقی ساریاں دے وچوں ہی بندیاں نے بھئیاں. ماں اے وے پوریاں جماعتاں دی ماں مرکزی جمعیت اہل حدیث ہے، اور اسلاف دی جماعت ہے. مولانا اسماعیل سلفی رحمت اللہ علیہ دی جماعت ہے، سید داؤد غدنوی رحمت اللہ علیہ دی جماعت ہے. اور میں کہاں گا کہ حضرت علامہ احسان اللہ ظہیر شہید رحمت اللہ علیہ دی جماعت ہے. مناظر اسلام حافظ محمد عبداللہ صاحب شیخو پوری دی جماعت ہے. آخری ویلے شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری اس جماعت دے سرپرست بنے، جدو فوت ہوئے ہو تو سرپرست سن. شیخ القرآن رحمت اللہ علیہ دنیا تو گئے، مرکزی جمعیت اہل حدیث دے سرپرست سن، جنہ دی اولاد اج ساجد میر صاحب نو کہہ رہی ہے ایک غدار نے علامہ صاحب دے. میں کیا پوری زندگی شیخ القرآن دی علامہ صاحب نہ بنی نہیں، ہن انہاں دے بارے کی کہاں گے؟ انہاں تے ناظم اعلیٰ بھی بنایا تے پھر بھی انہاں استعفیٰ دے چھڑیا. وہ بول دے نہیں ہن جنہ دی زندہ دی نال نہیں بنی وہ غدار نہیں. تے 35 سال بعد اج فتویٰ آ گیا کہ حضرت علامہ ساجد میر صاحب غدار. اور جڑا علامہ صاحب دا غدار ہے میں انہوں اہل حدیث ہی نہیں مانتا. وہ گل دی سمجھ آ رہی جے؟ اسی انہوں اہل حدیث ہی نہیں مانتے. علامہ صاحب دی جتی دی خاک میری آنکھاں دا سرمے، علامہ دی جتی میرے سر دی پگ گئے. حضرت پروفیسر ساجد میر رحمت حافظہ اللہ، حضرت علامہ شہید رحمت اللہ علیہ دے ہم رازوی نے، اور پوری زندگی کٹھے بھی رہے نے. کئیاں تقریراں چ علامہ صاحب نے حضرت پروفیسر صاحب دا نام بھی لیا ہے. تے جڑا باپ دا یار ہوندا ہے او دا ادب کرنا چاہیے. نبی پاک دی حدیث ہے، حضرت عبداللہ بن عمر جتنے بھی بڑیاں نیکیاں نے انہاں دے وچوں ایک نیکی اے بھی ہے کہ بندہ اپنے باپ دے یاراں دا ادب کرے.
عبداللہ بن عمر نے ایک بندہ ملیا تو انہوں اپنا گدا سواری نہیں دے دی تھی تے پگ بھی دے دی تھی او دی خدمت بھی کی تھی غلام نال سی کہن لگا عبداللہ بن عمر کو کہے اے کی کیتا جے اے بندہ بابا جا ملیا تو ہاں انہوں سارا کوئی فرمایا بابا عام نہیں میرے بابے یار ہے سب تو بڑی نیکی ہے وے کبائر نیکیاں چوں کہ اپنے باپ دے یاراں دا ادب کر جڑا باپ دے یاراں دا حیا نہیں کرتا وہ اپنے باپ دا بھی حیا نہیں کرتا سب تو بڑی نیکی ہے کہ بندہ اپنی ماں دیاں بہناں اپنی خالہ دا بھی ادب کرے جڑا اپنی خالہ دا ادب نہیں کرتا وہ اپنی ماں دا ادب نہیں کرتا میرے بھائی آئیے ذرا غور کیجئے نبی علیہ السلام آئے آسمان تو قرآن جبریل جڑا ہے وہ لے کے آ گیا ہے فرمایا یا ایوہ النبی کہو سبحان اللہ یا ایوہ النبی کل ازواجکا ان کنتن تردن الحیات الدنیا وزینتا فتعالین ومتعکن واسرحکن سراحا جمیلا اے میرے پیغمبر اپنیاں بیویاں نو کہہ دیو وَإِن كُنْتُنَّ اے تُنّا جڑی ہے نا جمع مؤنث دی ضمیر ہے وَإِن كُنْتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنْكُنَّ أَجْرًا عَظِيمًا میرے محبوب جی اپنیاں بیویاں نو کہہ دیو مومنہ دیاں ماواں نو کہہ دیو اگر تسی دنیا دا مالو منال چاہی دا پھر مال لیندیاں جاؤ تے نبی دے کر چو نکل دیاں جاؤ اگر آمینہ دا لال چاہی دا پھر دنیا دا مال نہیں ملے گا اللہ اللہ تے آقا فرمان دینے عائشہ تو بھی جا کے باپ ابو بکر نہ مشورہ کرے آتے نو مال چاہی دا کہ آمینہ دا لال چاہی دا کتاب التفسیر صحیح بخاری جے جدوں اے گل کئی تے اماں جی عائشہ دا جواب سنیا جے آندیاں نے محبوب جی ایک منو گل دا جواب دے دیا جے قرآن حدیث سنن تو بعد میں اپنے باپ ابو بکر دے دروازے تے مشورہ کرن جاواں گی میرا ایمان سلامت رہ جائے گا اور اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ قرآن حدیث سنن تو بعد اپنے باپ ابو بکر دے دروازے تے مشورہ کرن جائے او دا ایمان تے سلامت نہیں رہندا تینوں قرآن حدیث میں سناواں تو امام ابو حنیفہ دے دروازے تے جائے تیرا ایمان تے اتھے ہی ہے وہ بول دے نہیں اور کی ہویا جے سبحان اللہ اے دے ایمان نو تے کچھ نہیں نہ ہویا تے اللہ کہیں دینے یا نساء النبی اے نبی دیو بیویو یا نساء جڑا نا اے امرأتن دی جمع نساء یا نساء النبی من یأتی منکن بفاحشۃ مبینۃ یضاعف لها العذاب ضعفین وکان ذلک علی اللہ یسیرا ومن یقنط منکن للہ ورسولہ وتعمل صالحا نؤتها اجرها مرتين وأعتدنا لها رزقا كريما اے نبی دیو بیویو اگر تسی گناہ کر گیاں تے گناہ دا عذاب بھی تھانو دورہ ہی ملے گا اگر تسی نیکی کرو گیاں تے نبی دیاں بیویاں ہون دی وجہ تو تھانو نیکیاں دے اجر بھی دورہ ہی دیاں گا
تے اگلی آیت کی ہے یا نساء النبی یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن، فرمایا نبی دیو بیویو تسی عام عورتاں ورگیاں عورتاں نہیں جے، تے تقوی اختیار کر دیاں رہا جے، فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا، اگر کوئی بندہ آ جائے وہ دینا بہتی سخت لہجے چ بھی گل نہیں کرنی تے بہتا نرمی دے اندر بھی گفتگو نہیں کرنی، بولنا تے اچھے طریقے نہ بولنا، وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تبرج الجاہلیت الاولی وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ۔ اے نبی دیو بیویو اپنے گھراں چ بیٹھیاں رہو، جاہلیت دیاں عورتاں دی طرح بناؤ شنگار کر کے نہیں نکلنا، تے نماز پڑھدیاں رہا جے، زکات دیندیاں رہا جے، تے اللہ تے او دے رسول دی اطاعت بولو۔ یہ ہن جنہ خطاب ہے پیچھے کنہاں نوں ہے؟ او بولو تے صحیح کی ہو گیا جے؟ نبی دیاں بیویاں نوں ہے، ازواج مطہرات، سب جمع مؤنث دیاں ضمیراں نے، تے کالے منہ آندا ہے پہ نبی دیاں بیویاں اہل بیت جی کو نہیں، ہن اگے اللہ کی آندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، اے جے اہل بیت، تے او جڑی حدیث ہوندی ہے نا کہ کمبل دے اندر حضرت حسن حسین حضرت فاطمہ حضرت علی نو داخل کیتا ہے، تے آقا فرماندے نے اللہم ہؤلاء اہل بیتی، تے اماں جی ام سلمہ کی آندی ہے رضی اللہ تعالی، اماں جی فرماندی اللہ رسول میں اہل بیت نہیں، تے آقا فرماندے نے تو اپنی جگہ تے رہ، اپنی جگہ تے رہ، تو تے اگے ہی اہل بیت ہے، تو اپنے حق تے رہ، اپنی جگہ تے قائم رہ، تو تے اگے ہی اہل بیت ہے، تینوں اہل بیت داخل کرن دی لوڑ نہیں۔ سبحان اللہ، اے نبی دے گھر والے ہو، اللہ نے ارادہ کر لیا تھوڑے کو ناپاکی نو دور کرن دا، رب تھوانو پاک کرنا چاہتا ہے، پاک کرنا۔ ان حضرت حسن تے حضرت حسین کہہ دو رضی اللہ، ساڈا صرف مطالبہ انہیں آندے نے نا جدو نجران دے یہود عیسائی آئے حافظ جی کٹھے ہو کے نبی نہ مذاکرہ کرن واسطے مکالمہ کرن واسطے، کہنے لگے جی ساڈا ایک سوال ہے، حضرت عیسیٰ دے باپ دا نام دس دے اسی کلمہ پڑھ لیں گے۔ نبی علیہ السلام پریشان ہو گئے، عیسیٰ دا پیو دے ہے کو نہیں انہوں نے نام کی دسا، تے اتو آواز آئی محبوبہ پریشان نہ ہو، ان مسئلہ عیسیٰ عند اللہ کمثل آدم، تو انہوں نے کہنا کہ تسی آدم دا ماں تے باپ پیش کر دیو، میں عیسیٰ دا باپ پیش کر دیو۔ کہنے لگے جی عیسیٰ آدم دا دے ماں پہ، فرمایا جیڑا رب بغیر ماں باپ تو آدم نو پیدا کر سکتا، وہ عیسیٰ نو پیدا کرن تے قادر نہیں۔ میرے پیغمبر نے مبالغے دا چیلنج کیتا، فرمایا تسی اپنے بیٹے لے آؤ میں اپنے لے آؤنا، تسی اپنی بیویاں میں اپنی لے آؤنا، تو اپنا کام تے پتہ کیا وہ نبی دی بیٹی ایک سی، دوجیاں تین کیوں نہیں آئیاں؟ بولو تے صحیح نہ آندے نے کہ نہیں، بولو تے صحیح۔ اے جی وہ مبالغے دی آیت اتری، ایک بیٹی کیوں آئی باقی تین کتے سن؟ بھائی وہ فوت ہو گئیاں سن، تینہ بیٹیاں دے فوت ہون تو بعد نبی نے مبالغے دا چیلنج کیتا ہے۔ اگر فاطمہ اہل بیت تے ام کلثوم اہل بیت کیوں نہیں؟
حضرت رقیہ اہل بیت کیوں نہیں؟ حضرت علی رضی اللہ تعالی عنہ انہاں نو اہل بیت مننا ہے کہ نبی دے دماد نے، تے میرے کو تے پیغمبر دا دماد ایسا جدے کر نبی دیاں 2 بیٹیاں نے، انہوں اہل بیت کیوں نہیں مندا؟ او دا کی قصور ہے؟ او بولو، حضرت عثمان اہل بیت نہیں؟ اور جنہ نو نبی نے بیٹیاں دتیاں نے وہ بھی اہل بیت نے، جنہ کو لیاں نے وہ بھی اہل بیت نے۔ جدو آقا دنیا تو گئے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی عمر 52 سال، حضرت علی کو آئے، علی نبی دا تے میرا رشتہ ٹوٹ گیا ہے، میری اگے بیٹی نبی دے گھر سی، تے میں چاہے قیامت نو میں اللہ دے نبی دے اہل چو اٹھاں گا، تے لیکن ہون اہل بیت والا سلسلہ ختم ہو گیا ہے، تے میں چاہنا تیری بیٹی ام کلثوم جی دی عمر 17 سال ہے، او دا رشتہ منو دے دے تاکہ قیامت نو میں نبی دے اہل بیت چو اٹھا۔ تے ام کلثوم کیڑی ہے؟ جڑی فاطمہ دے بطن چو پیدا ہوئی، نبی دی نواسی ہے۔ کتاب تیری جلاء العیون ملا باقر مجلسی دی، کشف الغمہ فی معرفت الائمہ علی ارشاد شیخ مفید دی، کتاب تیری، حوالہ تیرا، زبان میری، انہی کی محفل سنوارتا ہوں، چراغ میرا ہے رات ان کی، انہی کے مطلب کی کہہ رہا ہوں، زبان میری ہے بات ان کی، کتاب تیری، ساڑھی نہیں۔ حضرت علی نے رشتہ دیتا اپنی بیٹی ام کلثوم دا کنو؟ حضرت عمر نو رضی اللہ تعالی من عمر نو عمر دراز ہوئی، شاءاللہ روے عمر دا دردی، میں تے ویکھیے عمر دے در تے لکھاں دی عمر سنور دی، عمر دی شان پوچھنیاں حسین کو لو پوچھ جدے کرتی ہے حیدر دی، حیران ہے یوسف پسروری بنا عمر دے تیری کیویں پئی ہے عمر گزر دی۔ کیا بات ہے، زندہ باد۔ تو آنے عمر نو میں بڑھن نہیں دینا، رہن نہیں دینا، عمر تے ان تے گھر وڑ گیا، بچے نو داخل کران جاندہ، پہلو ماسٹر پوچھدا کنی عمر ہی بچے دی، کڈ کتھوں کڈے گا؟ وہ بول دے انہیں تکلیف تے ہونی ہے، پھر جنی مرضی انہاں نو تکلیف ہوئے، ہن پترو آلو رکھ دیتا گیا ہے، ہن نہیں تو ہی بائی سکتے۔ ہاں ہاں بالکل۔ آئیے ذرا غور کیجئے، پیغمبر دے اہل بیت آپ دیاں بیٹیاں بھی شامل نے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی حضرت فاطمہ دنیا تو جاندیاں نے، جان لگیاں نے، تے فاطمہ نو حضرت علی آندے نے تیرے ورگی کردار تے تیرے ورگیاں عادات دی مالک بی بی نہیں ملے گی۔ حضرت فاطمہ دیاں نے علی جی عورت میں تھانو دس دینی ہاں جدیاں عادتاں جدا کردار جدا رہن سہن بیٹھن اٹھن میرنا منوان ملدا ہے، وہ کون ہے؟ فرمایا میری پہن زینب دی بیٹی امامہ۔ اگر نبی دی بیٹی ایک سی پھر دسو علی دی بیوی امامہ دجی کون سی؟ جواب دیو۔ پاکستان تو لگ کے ایران تک جنہیں ذاکر نے دورے لمک جانے دا جواب نہیں دے سکتے۔ وہ بول دے نہیں، کوئی دنیا دا ذاکر اس حوالے دا انکار کرے، غلط ثابت کرے، میں انہوں ایک پلڑے چ بٹھا کے وہ دے وزن تے برابر تے تول کے نوٹ نہ دیا، مسلک اہل حدیث چھڑ دیا۔ کیا بات ہے، نعرہ تکبیر کرو۔ اگر بیٹی ایک سی پھر دوسری بیوی امامہ کون سی؟
امامہ کون ہے؟ حضرت جدو غزوہ بدر فتح ہویا مال غنیمت مسجد نبوی چ آیا آپ بدر دا مال غنیمت تقسیم کر رہے نے آپ دی گود چ ایک بچی کھیڑ رہی سی جدا نام امامہ سی امامہ اے ہی سی یہ بھی نبی دی نواسی ہے ہن حضرت علی دی نبی دی بیٹی حضرت علی دی بیوی ایک بیٹی حضرت علی دی ساس بول دے نہیں ویکھ کتھوں کتھوں کڑیاں مل دیاں اہل بیت دا عقیدہ بھی نوٹ کر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آقا فرماندے نے من احب علیاً فقد احبنی ومن احبنی فقد احب اللہ جن نے علی نہ محبت کی تھی انہیں میں محمد نہ محبت کی تھی جن نے میرے نہ محبت کی تھی اللہ نے او دے نہ محبت کی تھی انہیں اللہ نہ محبت کی تھی من ابغض علی فقد ابغضنی ومن ابغضنی فقد ابغض اللہ جن نے علی نہ بغض رکھیا انہیں میں محمد نہ بغض رکھیا جن نے علی نہ بغض رکھیا انہیں محمد نہ بغض رکھیا جن نے محمد نہ بغض رکھیا انہیں اللہ نہ بغض رکھیا آقا فرماندے نے من آزا علی فقد آزانی جن نے علی نو دکھ دیتا انہیں منو دکھ دیتا من سبا علی فقد سبانی جن نے علی نو گالی دیتی انہیں منو گالی دیتی کیا بات سچی بات وہ بول دے نہیں ایویں ہی آندے نے علی دی شان نہیں بھابی بیان کر شان وہی بیان کرتے ہیں جڑے کدی نہاتے دھوتے نہیں لکو لالے ادھا ولی پورا لالے پورا ہی ولی چرس پیندا بھنگ پیندا علی ہم تیرے ہیں جہنم کے لیے بھابی تیرے بندے دا پتر نہ علی دا عقیدہ نوٹ کر پوری زندگی میرے علی نے ابو بکر دی امامت تے اعتراض نہیں کیتا علی دا عقیدہ نوٹ کر اہل بیت دا عقیدہ مرو ابا بکر فلیصلی بالناس حضرت حدیث بخاری چ 27 مرتبہ ہے میرے ابو بکر نو کہہ دیو نماز پڑھائے ہن مسجد نبوی چ میرا علی موجود ہے حسن موجود ہے حسین موجود ہے نبی دا چاچا عباس موجود ہے سارے اہل بیت موجود نے پر ابو بکر دی امامت تے اہل بیت نے اعتراض نہیں کیتا تو کیوں کرنا ہے جے علی نے اعتراض کیتا ہے ایک حدیث دے ذخیرے چو کوئی مائی دا لال پیش کرے کہ علی نے ابو بکر دی خلافت اور امامت تے اعتراض کیتا ہوئے رب کبریا دی قسم ایک حدیث دے ایوچ میں 10 لاکھ روپیہ انعام دیا صرف ایک حدیث جے علی نو اعتراض سی عمر دی خلافت تے نمازاں کتے پڑھیاں اتنے تے بابا ایک ناراض ہو جائے تو ہی مولوی نو مسلے تے نہیں کھلون دے جی حاجی صاحب نو مولوی جی راضی کرو نہیں تو مسیح چھڑ دے وہ بول دے نہیں کیوں ہی چٹھا صاحب جیسے بابے نو کو کر 2000 سالن نہیں نہ پوچھدا وہ مسیح تے مولوی تے چڑھیا لیندا رہے جیڑا بابے کو مسیح تے مولوی تنگ ہوئے سمجھو بابا نوہاں تو تنگ ہے نہیں یہ بابے ساڑھے بڑے بیبے نے وہ بول دے نہیں بابے ہو تو ہی ہمیں ناراض نہ ہویا جے نہیں ماشاءاللہ ماشاءاللہ انہاں بابیاں نو زندہ رکھے انہاں نے ساری باہر ہے میں ایک مثال دے رہا ایک نمازی ناراض ہوئے اسی مولوی نو مسلے تے خطیب نو ممبر تے نہیں چڑھن دیں دے پہلو راضی کرو جی
نماز نہیں ہوئے گی. تے حضرت علی تے چیف جسٹس سی, کیا بات ہے, وہ ناراض ہوئے تے نماز کتنے پڑھی؟ 24 سال دیاں نمازاں بندیاں نے. ابو بکر و عمر حضرت عثمان دی خلافت دیاں 24.5 سال دیاں نمازاں بندیاں نے. جواب دے کوئی دنیا دا ذاکر, اگر علی نو اختلاف سی پھر 24.5 سال نمازاں کتنے پڑھیاں؟ جواب دے. کیا بات, سچی بات. زہر دا پیالہ پی لوے گا, میری گل دا جواب نہیں دے سکتا. آقا نے فرمایا ابو بکر نو کہو نماز. اعتراض اہل بیت نے کیتا نہیں, اعتراض کیتا ہے ایک اہل بیت ہے. حضرت اماں جی عائشہ نے کیا سونیا نہیں, کیا بات, عمر نو کہہ دیو نماز پڑھائے. انہاں دا دل سخت ہے, ابو دا دل نرم ہے, انہاں کو مسلے دے نہیں کھلو. فرمایا عائشہ نہیں مرو ابا بکرین فلیصلی بالناس. اماں جی عائشہ فرماندیاں نے سونیا محبوبہ اب عمر نو کہہ دیو عائشہ نہیں مرو ابا بکرین فلیصلی بالناس. اماں عائشہ فرماندیاں نے عمر نو کہہ دیو. فرمایا عائشہ میں نہیں کہہ رہا, عرش دا رب ڈائریکٹ کہہ رہا ہے. یا باللہ, اللہ انکار کر رہے ہیں. میرے رب نو میرے مسلے تے ابو بکر تو علاوہ دجا وارا ہی نہیں کھانا. کیوں آبا جی؟ وہ بول دے نہیں میرے رب نو. اور سنن نبی داؤد دی شیخ روایت ہے, جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کتاب السنہ حدیث نمبر 4660 تے 61. آقا بیمار ہوئے, بلال آئے اذان کہہ کے باری نہ کھلو گے کیا صلاح صلاح یا رسول. آقا فرماندے نے بلال کسے نو کہہ دیو نماز پڑھائے. بلال آندے نے میں مسجد نبوی چ نظر ماری, صدیق نظر نہ آئے. میں حضرت عمر نو پھڑ کے مسلے تے کھلار دیتا, میں تسی نماز پڑھاؤ. عمر دا طبی طور تے آواز اچا سی, علی موجود ہے, حسن موجود ہے, حسین موجود ہے, چاچا عباس موجود ہے, پر عمر دی امامت تے اہل بیت نے اعتراض نہیں کیتا, تو کیوں کرنا؟ حاجی بھائی توجہ, ہاں جی کیتا ہے, چوتھا حج کیتا ہے ماشاءاللہ. عمر دی امامت تے علی نے اعتراض کیتا. او حضرت علی اوتھے ہی نے, علی دی جُتی دی خاک میری آنکھاں دا سرما تے علی دی جُتی میرے سر دی پگ ہے. میں تے علی دا نام لے رہا تے باوضو ہو کے لے رہا. تو بھنگ پی کے علی علی کر. ہاں اگے گل بڑی سننے والی. حضرت عمر نے کہا اللہ اکبر, آواز طبی طور تے اچھا ہے. پتہ علی کڈے جوان سن, حضرت عمر کڈے جوان سن. حضرت عمر نے پیر تھلے چمڑا رکھیا, 7 بندیاں نو کہا بھی چمڑا کھچو, چمڑا ٹوٹ گیا, عمر دے پیر تھلے نہیں نکلیا. ایویں نبی نے کعبۃ اللہ دا لڑ نپ کے عمر نہیں منگیا, عمر دے اسلام نو عمر ملے. 40 بندہ جڑا اسلام چ داخل ہویا کون ہے؟ عمر. 3 دن پہلے حضرت امیر حمزہ نے کلمہ پڑھیا رضی اللہ. 40 سال دا بندہ فل جوان, اسلام نو جوانی ملی ہے عمر دے آن دی وجہ تو ملی. بول دے میں بات کر رہا. آقا اٹھے غصے دے نال, چہرہ سرخ ہو گیا. اٹھے جڑی پیتی کھل دی ہے نا مسجد نبوی چ باری, او دے نا منہ لا کے نا وجی آندے نے لا لا نہیں نہیں اینا صدیق. سبحان اللہ. صدیق کتھے؟ جواب نہیں آیا. نماز ہو رہی ہے,
نماز مکمل ہوئی، صحابہ ادھروں ابو بکر آئے، صحابہ نے ابو بکر نو سارا واقعہ سنایا، حجرہ عائشہ چ جاندے نے، آقا فرماندے نے ابن ابی قحافہ کتے گئے سو اللہ رسول فلان جگہ تے لیٹ ہو گیا، نماز پڑھی نہیں، فرمایا صحابہ نو کٹھا کر لو، نماز دوبارہ پڑھا دیو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سونے نماز تے ہو گئی ہے، فرمایا مینوں بھی پتہ ہو گئی ہے، پر میں چاہنا کہ ابو بکر تو دوبارہ پڑھا۔ علی موجود ہے، حسن موجود، حسین موجود، چچا عباس بھی، فرمایا ابو بکر تو دوبارہ پڑھا، کیوں؟ تیری فرضی ہو جائے گی، انہاں دی نفلی ہو جائے گی، آن والی امت نو دسنا چاہنا میرے تو بعد میرے مصلی دا وارث صدیق ہے۔ علی نو اعتراض نہیں، ابو بکر دی امامت تے خلافت تے تو کون ہے؟ اے جی خلافت کھوئی گئی۔ میں اگلے دن امام جعفر صادق رحمت اللہ علیہ دا قول پڑھ رہا سا، جعفر صادق، صادق کیوں کیا جاندہ ہے؟ صدیق دی وجہ تو آندے نے ولدتنی ابو بکر مرتین، ابو بکر نے منو 2 دفعہ جنم دیتا ہے۔ امام جعفر آندے نے میں انہاں دا پوتا بھی ہاں، میں انہاں دا دوتا بھی ہاں۔ تے آندے نے اللہ میرے دل دے اندر ابو بکر و عمر دی محبت موجود، تے میں دعا کرنا امام جعفر اگر میرے دل دے اندر ابو بکر و عمر دا بغض آئے، منو قیامت دے دن محمد دی شفاعت نصیب ہی نہ کری۔ چل میری نہ مانی، امام جعفر دی مان، بول دے دے۔ عقیدہ نوٹ کرو، حضرت علی دی شادی ہوئی، 9 بیویاں حضرت علی، بیٹا پیدا ہویا، کتاب تیری حضرت علامہ صاحب نے کیا 11 کتب دا حوالہ شیعہ و اہل بیت، آندھے نے 12ویں کتاب بھی گیا، 12واں امام بھی گیا۔ شیخو پوریو حوالے نوٹ کرو اور اہل بیت دا عقیدہ نوٹ کرو۔ بیٹا پیدا ہویا، نام رکھیا محمد، آقا دے نام تھے۔ پھر بیٹا پیدا ہویا، نام رکھیا ابو بکر رضی اللہ تعالی عنہ، حضرت ابو بکر، انہاں دا بیٹے رحمت اللہ۔ پھر بیٹا پیدا ہویا، نام رکھیا عمر۔ پھر بیٹا پیدا ہویا، نام رکھیا عثمان۔ 5واں بیٹا پیدا ہویا، نام رکھیا عباس۔ پوچھن والا پوچھدا ہے علی جی چاچے دا نام بعد بیگانیاں دے نام پہلے، حضرت علی آندے نے جنہاں نو رب نے پیچھے کیتا ہے علی انہاں نو کیویں اگے کر سکدا ہے؟ حسن دی شادی ہوئی، بیٹا پیدا، ابا جی نام فرمایا ابو بکر، پوتے دا نام ہی، پھر بیٹا عمر، پھر بیٹا پیدا ہے عثمان، حضرت حسین دے کر بیٹا پیدا، ابا جی نام فرمایا ابو بکر۔ عقیدہ نوٹ کرو ہے، حضرت حسین کہیں دے ابا جی وہ بھائی دا نام ہی ابو بکر، بھتیجے دا نام ہی ابو بکر، میرے بیٹے دا نام ہی ابو بکر۔ علی نے جرا جواب دیتا ہے خدا دی قسمیں سونے دے پانی نہ لکھا، علی آندے نے بیٹے حسین میں چاہنا جس گھر چ داخل ہوواں کہ ابو بکر کھیلدا نظر آئے۔ سبحان اللہ، ماشاءاللہ ماشاءاللہ۔ عقیدہ نوٹ، اہل بیت دا عقیدہ۔ میں صرف اہل بیت دی شان ہی نہیں بیان کردا، عقیدہ بھی اہل بیت دا میرے کول۔ کوئی وہابی بکھاؤ جی دی قبر پکی ہوئے، علی نے پکیاں قبراں ٹھائیاں، بت بھی گرائے، بول دے نہیں جتھے بتاں نو گران دا پکیاں قبراں نو ٹھان دا وقت آیا اوتھے میرے علی نو بھیجیا۔ شیخو پوریو علی بت شکنے بت پوجدا نہیں، پکیاں قبراں بناندا نہیں ٹھاندا۔ ایک باری سانو اجازت دے دیو کو قبر پکی رہ جائی تاں گل کرے۔ ہاں
حضرت تیسری رکعت دے اندر جڑی رفع الیدین اٹھ کے کری دیے اے دے راوی بھی علی نے کیا بات سبحان اللہ وطرہ جڑی دعا پڑھنا اللہم اہدنی فی من ہدیت وآفنی فی من عفیت اس زمین دی دھرتی تے یہ دعا پڑھدا وطراں چ نظر آئے گا اہل حدیث کیونکہ دعا نبی دے اہل بیت دی ہے میرے نبی نے حضرت حسن نو سکھائی ہے وہابیاں نے پڑھی ہے سبحان اللہ ماشاء اللہ بول دے نہیں اہل بیت دا عقیدہ اماں جی عائشہ فرماندیاں نے آقا رمضان غیر رمضان ہوندا 11 رکعتاں پڑھ دے تے جیڑا اس دور چ 11 رکعتاں پڑھدا ہے او دا عقیدہ نبی دے اہل بیت والا ہے اماں جی عائشہ فرماندیاں نے جیڑا کہندا نبی نو علم غیب ہے اونے وی جھوٹ بولیا جنہیں کیا نبی نے اللہ نو ویکھیا اونے بھی جھوٹ بولیا اس عقیدے دا حامل صرف اہل حدیث ہے جیڑا عقیدہ اہل بیت دا اوہی اہل حدیث دا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ہن بس میں تھک گیا یار کہ نہیں شاید وہ بولو بھی ہے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا نعرہ تکبیر وَإِذَا تکبیر شان قرآن شان اہل بیت وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما انہا ساعت مستقرا ومقاما والذین اذا انفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذین لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما ومن تاب وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما والذين إذا ذكروا بآيات ربهم لم يخروا عليها صما وعميانا والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين وجعلنا للمتقين إماما